لو جی صاحبان، مہربان، قدردان، سن لو میری گل تے گڈی پئی جے چل۔ میں تہاڈا اپنا دوست، اپنا ہوسٹ رضا شرلی، تے اج دے اس مزاحیہ تے فنی پروگرام دے وچ لڑاکا فیملی موجود ہے۔ تے آؤ فیر لڑاکا فیملی دیاں سنیے کھٹیاں تے مٹھیاں گلاں۔ لڑاکا فیملی۔ اوئے آئی او کجھ سمجھ کہ اگلی وی گئی؟ آ گئی اے سمجھ۔ گلاں تے تہاڈیاں ٹھیک نیں، پر ایہدے تے عمل کون کرے؟ بہت اچھے۔ تیرا وی کتے دی پوچھ آلا حساب آ۔ 12 سال بعد وی کڈھی تے ونگی دی ونگی۔ ہاں جی، ونگی دی ونگی۔ تے اپنا وی منہ ویکھ، بلکہ اپنیاں مچھاں ویکھ، جیویں کتے دے منہ چ بوکر آئی ہوندی۔ بہت اچھے۔ میرا منہ ویکھن نہیں، اپنا منہ وی ویکھ لے۔ کی ہویا؟ جیویں سیلف سٹارٹ مجھ ہوندی۔ او سیلف سٹارٹ مجھ۔ تے اپنا منہ وی ویکھ لوو، جیویں سیلاں آلی مدھانی ہوندی۔ بہت اچھے۔ میرا سیلاں آلی مدھانی ہوندی۔ تے ماشاءاللہ اپنا منہ وی ویکھ لے۔ کی؟ پنچر لاؤن آلا ہیٹر ہوندا۔ اپنا منہ ویکھ، جیویں نس چ پھرن آلی انگل ہوندی۔ اپنا منہ وی ویکھ لے، جیویں بدقسمتی دی لکیر ہوندی۔ اپنا منہ وی ویکھ لے، جیویں بیسن آلی ٹوٹی ہوندی۔ اپنا منہ وی ویکھ لے، جیویں ہانڈی چ پھرن آلی لکڑ آلی ڈوئی ہوندی۔ بہت اچھے۔ ایہہ میرا منہ ویکھی جان ڈئی ایں۔ ہاں۔ تے ذرا اپنے منہ ول وی غور کر۔ کی ہویا میرے منہ نوں؟ ایڈا سوہنا تے میرا منہ اے۔ ہاں، سوہنا منہ اے، منہ ویکھ لو۔ ہاں۔ جیویں ہیلمٹ چ آٹا گنھیا ہوندا۔ منہ ویکھ لو، جیویں تمبو نال مائی ٹنگی ہوندی۔ اوئے بس کر دے، اوئے بس کر دے۔ غور نال منہ ویکھ اپنا، لچھے آلی بھیڈ ہوندی۔ ہیں؟ غور نال اپنا منہ تے ویکھ، او جیویں گتے آلا جن ہوندا۔ اپنا وی منہ غور نال ویکھ لے، جیویں بجری کھان آلا چوہا ہوندا۔ بجری کھان آلا چوہا۔ میرے نال بڑیاں گلاں کرنا۔ اپنا منہ وی ویکھ لے، جیویں مدری عورت دا بریف کیس ہوندا اے۔ گلاں تینوں بہت ودھا ودھا کے آندیاں نیں میرے نال کرن واسطے۔ اپنا منہ وی ویکھ لے غور نال، جیویں نلکے دی ہتھی ہوندی اے۔ بہت اچھے۔ ہڈ حرام تے حجتاں ڈھیر۔ او جیہڑی گل میں تینوں پچھی اے، ہاں۔ اوہدے بارے وی سوچ۔ صحیح گل، بالکل صحیح گل اے تہاڈی۔ اوہدے بارے وی سوچاں گے۔ کدوں سوچاں گے؟ جدوں ہور بڈھے ہو جاں گے؟ بڈھے ہووو تسی، میں کیوں ہوواں؟ لے، اجے تے میں جوان آں، جوان۔ ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں۔ ہاں، توں تے جیویں آبِ حیات پیتا اے، توں تے بڈھیا ہونا ای نہیں۔ آہو، تے نہیں ہونا۔ لے، ہلے میری عمر ای نہیں۔ ہاں جی، باقی دی۔ ایڈی توں چھنی کاکی۔ بس، ہر ویلے میرے ای پچھے پیا رہیا کرو۔ میری عمر تے میرے حسن کولوں سڑدے ای رہیا کرو۔ ناشکری دی وی حد ہوندی اے، حد۔ اللہ دا شکر ادا کریا کرو کہ اللہ نے سوہنی تے سگھڑ بڈھی دتی اے۔ ایہو ای تے میں کہنا، ایہو ای تے میں کہنا۔ اللہ نے مینوں بڈھی دتی اے، بڈھی۔ کاش کوئی جوان جیہی دیندا۔ وے توں تے چپ کر، کی بولی جان ڈیا، ہسی جان ڈیا ساڈے تے۔ جوان جیہی دیندا۔ میں ہجے وی کسے کولوں گھٹ نہیں۔ تے ایہو ای تے میں کہن ڈیا۔ میں کدوں کہن ڈیا وی توں کسے کولوں گھٹ اے؟ اچھا۔ توں تے اللہ دی مہربانی نال ہر کسے نالوں ودھ ای ایں، ودھ۔ بس، ہو جا شروع میرے موٹاپے تے۔ پے جا میرے پچھے ہتھ دھو کے۔ نہ ایں توں۔ غصہ کھان نال عقل گھٹ جاندی اے تے زبان ٹر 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 چلن لگ پیندی اے تیرے طرح۔ میری زبان تیز چلدی اے تے تیری بڑی زبان اڑ اڑ کے چلدی اے۔ بیٹھا رہ کلا تے کردا رہ گلاں تے میں چلی آں۔ او گل سن، او گل سن میری، بہہ جا تے میری گل دا پہلوں جواب دے۔ ہن کی جواب لینا میرے کولوں؟ اے لو، رسی جل گئی، بل نہ گئے۔ او بے وقوفے، میں تینوں ایہہ کہن ڈیا کہ سانوں اپنے دھیاں تے پتراں نوں علم ضرور بر ضرور دلانا چاہیدا اے۔ پر حاصل کیتے ہوئے علم تے عمل وی ضرور کروانا چاہیدا اے۔ تے ساڈے پڑھے لکھے دھیاں تے پتراں نوں وی چاہیدا اے کہ علم حاصل کر کے اوہدے تے پورا پورا عمل کرن، تاکہ ساڈا معاشرہ صاف ستھرا تے مثالی معاشرہ بن سکے۔ کیونکہ کسے شاعر نے کی خوب کہیا اے کہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ بہت خوب بھائی، ویری گڈ۔ لو جی ویورز، تسیں سنیاں لڑاکا فیملی دیاں کھٹیاں مٹھیاں تے مزیدار گلاں، تے امید کردے آں تہانوں ایہہ ساڈی ویڈیو ضرور پسند آئی ہونی اے۔